مدنی دے بعد راہ پر صدیق من نہ پوسی آقا دا یار غارے تسلیم کرنا پوسی مدنی دے بعد راہ پر صدیق من نہ پوسی جس دی عداوان دا قرآن بھی گواہ جس ہر تھاں کی تی سوہنے دے نال وفائے سوہنے دا سوہنا دل پر اے یقین کرنا پوسی مدنی دے بعد راہ پر صدیق من نہ پوسی مقام شان حضرت ابو بکر دا بڑا اچھا ہے حضرت ابو بکر دے کول ایک بی بی آئی آندھی امیر المومنین جی مسئلہ پوچھنا چاہنیاں فتوہ لینا چاہنیاں کادا فتوہ کی مسئلہ ایک کہن لگی دادی اماں نو پوتے دی وراثت وچوں کتنا حصہ ملے گا اے امیر المومنین دسو دادی اماں نو پوتے دی جداد وچوں وراثت وچوں کتنا حصہ ملے گا حضرت ابو بکر فرماندے نے بی بی رضی اللہ تعالیٰ نو کتاب اللہ اندر اندہ کوئی تذکرہ نہیں میری ذاتی رائے خیال ہے دادی اماں نو کچھ نہیں ملے گا کچھ نہیں ملے گا اے فتوہ دے دیتا ہے مسئلہ دس دیتا ہے دادی اماں نو پوتے دی جداد وچوں کچھ نہیں ملے گا حضرات بی بی فتوہ لے کے تر پئی مسئلہ پوچھ کے واپسی ترہن لگی یہ تھے نبی پاک دا ایک صحابی جن دا نام مغیرہ بن شعبہ رضی اللہ تعالیٰ نو بیٹھے آندے نے امیر المومنین جی جیڑا مسئلہ تسان دسے جیڑا فتوہ تسان دیتا ہے اگر میں نو اجازت دے ہو یہ تھے میں ایک نبی پاک دی حدیث پڑھ دیاں حدیث رسول پڑھا نبی پاک دی تعلیمات اندے متعلقہ میرے ذہن جا رہی ہے کوئی گالو سنا دیا حضرت ابو بکر فرمان دینے اگر نبی پاک صلی اللہ علیہ وسلم دی کوئی حدیث تیرے ذہن اندر اس متعلقہ تے فرما کی تعلیمات نبی پاک صلی اللہ علیہ وسلم دا صحابی حضرت مغیرہ رضی اللہ تعالیٰ نو بول کے آندے نے اے امیر المومنین ایک دن امام کائنات دے کول میں بیٹھا سا انج ایک بی بی آ کے مسئلہ پوچھن لگ پئی سونیو دادی اماں نو پوتے دی وراثت وچوں کتنا حصہ ملے گا آقا نے فرمایا بی بی دادی اماں نو پوتے دی وراثت وچوں 6واں حصہ ملے گا 6ٹا حصہ ملے گا بولو کتنا حصہ چھٹا حصہ ملے گا ان مغیرہ نے حدیث پڑھ کے فرمایا اے امیر المومنین امام کائنات محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے دادی اماں نو پوتی دی جداد وچوں 6واں حصہ دیتا ہے تو ساں فرمایا کچھ نہیں ملے گا نبی پاک نے فرمایا 6واں حصہ ملے گا ہن تہاڈی منیے یا آمینہ دے لال دی منیے سبحان اللہ تو اڈی گل منیے یا نبی پاک دی ہن سنیا جے مسلک اہل حدیث کیا ہے اور منہج اہل حدیث کیا ہے حضرت ابو بکر نے حدیث سنی فرمایا مغیرہ جیڑی روایت تو پیش کر رہے ہیں ان دی دلیل کیے تصدیق کیے حوالہ کیے میں نو حوالہ چاہید ہے ایک انصاری صحابی جن دا نام محمد بن مسلمہ رضی اللہ تعالیٰ عنہ انصاری صحابی کول بیٹھے نے اے بول کے کہن لگ پہ امیر المومنین میں گوائیاں دینا ہوا میں خود نبی پاک کو سنے ہیں دادی اماں نو نبی پاک نے وراثت وچوں پوتے دی وراثت وچوں 6واں حصہ دیتا حدیث سن لئی خدا
دی قسم تصدیق ہو گئی۔ اے نوجوانوں بابیو، حضرت ابو بکر صدیق نے گل سن کے اے نہیں فرمایا میں نبی پاک دا یار غار ہاں، میں رسول اللہ دا صحابی ہاں، میں نو بہتا پتا میں امیر المومنین ہاں۔ نا بلکہ ابو بکر فرماندے نے سمینا و عطانا، سر تسلیم خم کر دیتا۔ فرمایا بی بی نو بلاؤ، بی بی نو بلایا گیا۔ بی بی گل سن لے، ابو بکر دا فتوہ رجیکٹ کر دے، ابو بکر دے فتوے نو چھوڑ دے، کیونکہ رسول اللہ دا فرمان آ گیا ہے۔ ہن ابو بکر دی گل نہیں چلے گی، آمینہ دے لال دا فرمان چلے گا۔ میرا فتوہ تے مسئلہ چھوڑ کے جگاں دے پیر دی بات نو سینے نے لال ہے۔ یہی گل تے قرآن کہہ رہے ہیں، سورہ نور جے اللہ پاک فرمان دے نے انما، او نوجوانوں بابیوں، انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا واطعنا واولئک هم المفلحون۔ مومن دی شان ہے جدو اللہ اور ان دے رسول دا فیصلہ آ جائے سمعنا و عطانا۔ حدیث مصطفیٰ سنی، زد نہیں کیتی، اڑی نہیں، اے نہیں کیا میں انہوں اپنا وقت مسئلہ چھاڑ دوں یہ تھے کسے نو کہو نا۔ حدیث تے اس طرح مفتی صاحب آندھنے مولانا، حدیث مصطفیٰ تو اسی طرح ہے چونکہ چنانچہ ہمارے اماموں نے یوں فرمایا ہے، ہماری مجبوری ہے ہم اپنے اماموں کی مانتے ہیں۔ اگر اماموں کے قول اقوال چھوڑ کر حدیث کی طرف رجوع کریں، ہماری گدی نہیں رہتی۔ یہ تھے پگڑی دی فکر، گدی دی فکر، کرسیاں دی فکر ہے۔ اے حضرت ابو بکر صدیق نالو آج دے مفتی اچھے نے بولو، حضرت ابو بکر دے قدمہ دا بھی مقابلہ نہیں۔ حدیث مصطفیٰ منن اندر، تسلیم کرن اندر کوئی ہچکچاہٹ تے شرمندگی محسوس کی تھی نہیں۔ اے مومن دی شان ہے، اے منہج اہل حدیث ہے۔ ادھر نبی پاک دی حدیث آئی تے فوراً کہہ دیتا سمعنا و اطعنا۔ ایک اور گل سن لو، بخاری مسلم جے توڑا دل کر رہا کوئی نبی پاک دیاں حدیثاں سنو۔ اے عثمان اے عثمان ڈوگر ماشاءاللہ ان دی کلے دی آواز توڑے نال بہت ہی ایک ہی گالے نے کلے نہ کھادا پیتا تسی کچھ نہیں کھادا تے ہاں نہیں چلو ایک وری کہو سبحان اللہ۔ اے میرا توڑا وعدہ نہیں تے شیخ صاحب دی پھر گارنٹی دے دیں ابھی تقریر میں تھوڑی کرانگا، تھوڑی سن لو لیکن جاگ کے سن لو۔ خدا دی قسم آقا فرماندے نے یا اللہ جڑا بندہ میریاں باتاں گلاں سنے یاد کر کے اگے بیان کرے، ایسے چہریاں نو ہمیشہ ترو تازہ رکھ۔ ایک ہی ہویا میں لگیا رہا 2 گھنٹے بعد تسی کو بھائی ٹھیک ہے چاس بڑی آئی پتہ کوئی نہیں کی ہویا۔ انج دی گفتگو میں نہیں کرنا چاہتا، میں تقریر پڑھنا نہیں چاہتا، سمجھانا چاہنا کوئی گل بات تاکہ سویرے یار سجنا تک پیغام تساں پہنچاؤ گے نا انشاءاللہ۔ سوہنا من مونا اتو گلاں وی مٹھیاں جینا من لیاں نا جانوار سٹیاں سوہنا من مونا ساڑھے آروئے اتھے جا کے غم مک جان گے ساڑھے جے دیوانے جد مدینے وچ جان گے پھر گو ساڑھے آروئے اتھے جا کے غم مک جان گے ساڑھے جے دیوانے جد مدینے وچ جان گے شہرو
دے وچ جا کے ساواں جدوں مکیاں جن تک لے آئے نا جانوار سٹیاں سوہنا من مونا اگلی گل بڑی کمال ہن تانوں کرنٹ پینا شارٹ پین لگی جے جویں ہوندے چمن وچ پھل کلیے کہنے جویں ہوندے چمن وچ پھل کلیے کہنے صدیق تے عمر عثمان علی ایک جویں ہوندے چمن وچ پھل کلیے کہنے صدیق تے عمر عثمان علی ایک نے ایویں لوکاں انہاں وچ پائیاں نے بتھیاں جن تک لے آئے نا جانوار سٹیاں سوہنا من مونا